نظر اج دے جمعہ المبارک دا اے تبلیغی خطبہ سیدہ خاتون جنت دی عظمت اور شان دے اندر ہوئے گا۔ دعائے اللہ سونا ساڈیاں اج دیاں عورتاں سیدہ پاک نمونہ بنا کے انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ سیدہ فاطمہ تو زہرا عورتاں واسطے کامل نمونہ نے۔ کوئی عورت یہ نہیں کہہ سکتی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے مرد سن، مرد انہاں دی سیرت تے سنت تے عمل کر سکتے نے، اساں کی کریے؟ انہاں واسطے نبی دی شہزادی خاتون جنت سیدہ کائنات کامل نمونہ ہے۔ سیدہ کائنات نے ایک کامل نمونہ بن کے کیوں دکھایا کہ میرے والد تے امت دیاں عورتاں میری سنت ادا کرن اور جنت حاصل کرن۔ تو اج آپ دا یوم وصال ہے۔ اج جڑیاں عورتاں سڑکاں تے نکل کے نعرے لگا رہی نے، چھین کے لیں گے آزادی، تیرا پیو بھی دے گا آزادی، میرا جسم میری مرضی، وہ دین تو اکیاں ہوئیاں نے، دین تو تھکیاں ہوئیاں نے۔ اگر او دین نو جاندیاں ہوندیاں، قرآن اور سنت نو جاندیاں ہوندیاں تے کدی بھی نہ کہندیاں کہ ہم چھین کے لیں گے آزادی، تیرا پیو بھی دے گا آزادی۔ کندے تو آزادی پیاں مانگدیاں؟ اللہ تو، اللہ دے رسول تو، قرآن تو، شریعت تو، دین تو، انہیں تو آزادی چاہدیاں نے۔ لیکن جڑیاں دین والیاں نے، دین نو جاندیاں نے، وہ سیدہ فاطمہ تو زہرا دی سیرت نو اپنا کے آپ دی دنیا بھی سوار دیاں نے، آخرت بھی سوار دیاں نے۔ سبحان اللہ۔ انہاں دی دنیا بھی برباد تے آخرت تے برباد ہی برباد تے نال ساریاں دوسریاں نو برباد کرن تے تلے ہو۔ تو جڑی میں قرآن پاک دی آیت مبارکہ تیرے سامنے تلاوت کیتی ہے، اس کے اندر اللہ نے اہل بیت نبی دے گھر والیاں دا ذکر فرمایا ہے کہ اللہ چاہتا ہے کہ اہل نبی دے گھر والیاں نو اللہ تعالی صاف ستھرا کر دے، ہر ناپاکی دور کر دے۔ حالانکہ پہلے بھی وہ صاف ستھرے نہیں، انہوں نے پہلے بھی صاف ستھرے ہوں جو کوئی شک نہیں، لیکن اللہ نے پھر بھی قرآن پاک دے اندر اعلان فرمایا کہ میں انہوں پاک بھی کر دیتا ہے تے صاف بھی کر دیتا ہے۔ انہاں دی پاکی دے اندر شک کرن والا اور رب دا منکر ہے، اللہ دی ذات دا منکر ہے۔ تو اس واسطے
انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ بے شک اللہ تے ایہو ہی چاہتا ہے کہ انہاں نو پاک کر دیاں، انہاں نو صاف کر دیاں، ہر ناپاکی نو انہاں تو دور کر دیاں۔ تے سجنا جنہاں دی عظمت تے شان اللہ خود بیان فرمائے، انہاں دی عظمت تے شان دا کی اندازہ لگایا جا سکتا ہے؟ انہیں 5 تن پاک جنہاں نو اسی کہنے 5 تن پاک، یہ کیڑے کیڑے نے؟ سب تو پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم، اس تو بعد سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا، اس تو بعد مولا مشکل کشا شیر خدا علی المرتضی، اس تو بعد امام حسن پاک رضی اللہ تعالی عنہ، اس تو بعد حضرت امام سید الشہداء امام حسین رضی اللہ تعالی عنہ۔ مدان مبالہ دے اندر، مدان مبالہ تسی جانتے ہو قرآن نے اس مبالے نو بیان فرمایا ہے، قرآن پاک نے اس مبالے نو بیان فرمایا ہے۔ اس میدان مبالہ دے اندر بھی یہ 5 تن پاک ہی گئے سن۔ کیونکہ انہاں کیا سی، اللہ نے فرمایا تسی وہ عیسائیاں نال پڑ پیا، عیسائیاں نال اج تک کہندے نا کسے نال پھڑونا، تے ایک قرآن دسدا پیا ہے کہ نبی پاک دا تے عیسائیاں دا پڑ پیا۔ مدان پہلے مناظرہ ہویا، جان دے ہو مناظرہ کینوں کہندے؟ اپنے دین نو دوسرے دے سامنے بیٹھ کے سچا کرنا دلائل نال، انہوں مناظرہ کہندے نے۔ مناظرے تو اگے آ مبالہ، مبالہ کی ہے کہ دونوں فریق اپنے اپنے دعوے تے کہندے نے اسی سچے ہیں، وہ کہندے نے اسی سچے ہیں، پھر کھلے آسمان تھلے آ جان اپنے بال بچے تے سارے نوں لے کے تے رب دی بارگاہ چ ہاتھ چک کے دعا کرن، مولا جڑا جھوٹا ہے انہوں غرق کر۔ انہوں کہندے نے مبالہ۔ لعنت اللہ علی الکاذبین، لعنت پا مولا انہاں تے جڑے جھوٹے نے، جھوٹیاں تے لعنت۔ ہن اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نال پہلے عیسائیاں دا مناظرہ ہویا، وہ 14 پادری آئے، 14 پادری کٹھے ہو کے آئے۔ جدو آئے نا تے وہ سونے دے ہار تے سونے دیاں مندریاں تے ریشمی لباس پا کے آئے، بھی مسلمانوں نو پتہ لگے اسی کوئی ماڑے نہیں ہاں، غریب نہیں ہاں، اسی صاحب حیثیت لوگ ہاں، اسی بڑی حیثیت رکھنے ہاں، مسلمانوں تے پریشر پوے، یہ تے بڑے دولت والے لوگ نے۔ لیکن جدو نبی پاک کول آئے سرکار دے ادھر ہوئے تے سرکار نے چہرہ ادھر کر لیا، ادھر ہوئے تے ادھر کر لیا، ادھر ہوئے تے ادھر کر لیا، وہ پریشان ہوئے، کہنے لگے سانو دعوت اسلام دے کے خود بلایا تے ہن ساڈے تو منہ پہ پھیردے نے، ساڈے وال منہ بھی نہیں کردے۔ تے مولا مشکل کشا شیر خدا سمجھ گئے، آپ نے فرمایا جے نبی پاک نال گل کرنی جے نا تے ریشمی لباس تے اے سونے دے ہار تے مندریاں اے اتار کے آؤ، میرے آقا تواڈے نال گل کرنی۔ سرکار انی نفرت کر دے جی، انی نفرت، مال تو دولت تو انی نفرت، وہ تے سمجھدے ساڈا پریشر پائے گا۔ اج ایتھے بندہ کوئی ہار سونے دا پا کے آ جائے، سارے اسی ویکھاں گے بڑا مالدار بندہ یار، بڑا مالدار، اور ساڈے دل اچھلن گے پا ساڈے کول بھی ہوندا تے اسی بھی پاؤندے، لیکن قربان جاواں میرے آقا دی عظمت تو،
سیدہ فاطمہ تو یہ مالے غنیمت چ نا مولا علی نو سونے دا ہار ملیا نال سونے دے کنگن ملے، وہ لیا کے سیدہ فاطمہ، حالانکہ عورت واسطے سونا پاؤنا جائز ہے، ساڈی شریعت پاک دے اندر عورت واسطے سونا پانا جائز ہے، مرد واسطے حرام ہے۔ آپ نو سونے دا ہار ملیا تے سیدہ فاطمہ نے ہار پایا تے کنگن پائے، تے جدو میرے آقا نے ویکھیا نا تے اسی طرح واپس مڑ پے، پریشان ہو گئے۔ سیدہ نے پوچھیا، چہرے تے پریشانی آ گئی، ابا حضور کی پریشانی ہے؟ فرمایا تو چاہنی ہے لوگ آکھن نبی دی دھی نے دوسکیاں والے زیور پہنے ہوئے، تو یہ چاہنی ہے لوگ آکھن نبی دی دھی بھی دوسکیاں والے دو زیور تے سونا پہنیا ہویا ہے؟ سیدہ نے اسی وقت اتار دیتا، حالانکہ جیسی کہہ سکدیاں سن، لیکن قربان جاواں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم اتنی نفرت فرماندے سی یہ دنیا دے مال کولوں، دنیا دے جاہ و جلال کولوں، حالانکہ 10 سال آپ نے حکومت کی۔ بعض لوگ سمجھتے نبوت کوئی اور چیز ہے، حکومت کوئی اور چیز ہے۔ پہلے نبیاں کو نبوتاں سن، حکومتاں نہیں سن۔ میرے آقا نو اللہ نے نبوت بھی دتی تے حکومت بھی دتی۔ سیاستدان سیاست بھی فرماندے سن، سرکار 10 سال سیاستدان، تے میرے آقا وغیرہ دنیا تے سیاستدان کوئی ہو ہی نہیں سکتا۔ ہن توجہ فرماؤ، نبی پاک ظاہری طور تے بادشاہ بھی سن، نبی تے ہے ہی سن، رسول تے ہے ہی سن، امام الانبیاء سید الانبیاء ہے ہی سن، تے نال بادشاہ بھی سن۔ آپ دنیا دے کماں دے فیصلے فرماندے سن، تے کتھے بیٹھ کے؟ مسجد دے اندر۔ جننے سلطنت دے امور سن وہ مسجد چ بیٹھ کے چلاؤندے سن۔ اس واسطے پہلے نبیاں نو بھی اللہ بادشاہ دعا، حضرت یوسف علیہ السلام بھی بادشاہ رہے، حضرت داؤد علیہ السلام بھی بادشاہ رہے۔ جب بادشاہ حکومت دا کوئی تعلق دین نال نہ ہوندا تے پھر یہ بادشاہ کیوں رہے؟ حضرت سلیمان علیہ السلام نو اللہ نے ایسی بادشاہی دیتی جڑی کسی نو دیتی ہی نہیں۔ تو سجنا اسے واسطے ہی تے معاشرے دے نال چلنا نا بڑا سوکھا ہوندا ہے۔ جدھر دنیا جا رہی ہے تسی بھی ادھر ٹر پاؤ، تو کوئی پریشانی نہیں، کوئی دکھ نہیں، کوئی تکلیف نہیں آئے گی۔ جدھر لوگ جاندے نے تسی بھی چلے جاؤ، لوگ برائی کر رہے ہیں تسی بھی کیتی جاؤ، لوگ سود کھاندے نے تساں بھی کھاتی جاؤ، لوگ ہیرا پھیری کرتے ہیں تساں بھی کیتی جاؤ، لوگ دھوکھے بازی کرتے ہیں تسی بھی کیتی جاؤ۔ کوئی تہاڈا دشمن نہیں ہوئے گا۔ دشمن کدوں ہوئے گا؟ جدوں تسی او دے الٹ چلو گے، بلکہ انہوں روکو گے بھی اے کام اساں نہیں کرن دینا، تے اساں اے کام غلط ہے نہ کر، تے پھر تو کی سمجھنا بھی سخی رہے گا؟ پھر تینوں عیشاں لبن گیاں، پھر تینوں سوکھ والی زندگی لبے گی؟ نہیں سجنا، پڑھ کے دیکھ، نبیاں نو آریاں نال وڈ دتا۔ کیوں وڈ دیتا؟ معاشرے نال نہیں سی چلدے، وہ روکدے سن، وہ الٹ چلدے سی، جدھر دنیا جاندی سی ادھر نہیں سن جاندے۔ اس واسطے گھبران دی ضرورت نہیں۔ بعض لوگاں دی عقل گھٹ ہوندی ہے، جی وہ پھڑے گئے، وہ جی مار دیتا، وہ جی لو انج ہو گیا، یہ کوئی نویں گل ہے؟ دین تے چلن والے نال ایویں ہوندا ہی رہندا ہے۔ دین تے چلن والے نال یہ سارے کام ہوندے رہے نبیاں نال، تے جڑے نبیاں دے پیروکار نے انہاں نال بھی ہونے۔
تے جے تیر القادری واقع تو جدھر دنیا ٹری ہے تم ہی ادھر ٹریا جا تے پھر ایشا ہی ایشا، پھر جہازاں دے ٹکٹ نہیں، پھر ہن طریقے لبیک نو صرف اور صرف پاکستانی حکومت دا رولا نہیں، سارا یورپ انہوں ختم کرنا چاہتا ہے، پوری انگریز طاقتاں اندے خلاف نے۔ کیوں؟ ایران چ حکومت آئی مولویاں دی تے انہاں ساڈی نہیں مننی، ایتھے آ گئی تے پھر کی بنے گا؟ خوف زدہ، سارا کچھ ہی آپ کیتا، بندے بھی آپ مروائے، اٹیک بھی آپ کرائے، پائے انہاں دے۔ یہ ساری ایک چال ہے، پر قربان جاواں جڑے نبی دے عاشق نے وہ انہاں پریشانیاں تے دکھاں تے گھبراندے نہیں، بلکہ ہس کے سینے نال لا کے کہندے نے مولا اے سونیا جے تو ایویں راضی ہیں تے اسی بھی راضی ہیں۔ صحابہ دی تاریخ تساں سنی ہوئی ہے، کینچیاں نال ٹکڑے کیتے صحابہ دے، کیا وہ سچے نہیں سن؟ کوئی کہہ سکتا بھی وہ سچے نہیں سن؟ ہن توجہ فرما، میں عرض کر رہا سا میدان مبالا نبی پاک دا سائیاں نال پڑ پیا، مناظرہ ہویا، جدو لا کے آئے سارا کچھ تے آپ نے فرمایا تسی عیسیٰ علیہ السلام نو رب دا پتر سمجھدے جے؟ انہاں کیا ہاں، فرمایا دلیل دیو، دلیل نال گل کرو۔ گل دلیل نال ہی ہوندی ہے نا، جڑا بندہ دعویٰ کرے انہوں دلیل دینا ضروری ہوندا ہے۔ انہاں کیا ساریاں تو وڈی دلیل ہے کہ وہ بغیر باپ تو پیدا ہوئے، تو میرے آقا نے فرمایا جی وہ بغیر باپ تو پیدا ہوئے نہیں تو پھر آدم علیہ السلام نو رب کیوں نہیں مانتے ہو؟ تو بغیر ماں تو جمے پیدا ہوئے، انہاں دی تے ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں، انہاں دی ماں تے ہے۔ ہن یہی مناظرہ انہاں دی دلیل دا رد کیتا میرے آقا نے دلیل نال، تو لاجواب ہو گیا، لیکن ضد کر گئے۔ جڑا بندہ ضد کر جائے اوندا کی علاج ہے؟ مننے ہی نہ قرآن نو مننے، نہ حدیث نو مننے، نہ کسی چیز نو مننے، او دا علاج کی ہے؟ وہ ضد کر گئے، کہنے نہیں عیسیٰ رب دا پتر ہے، عیسیٰ رب دا پتر ہے، وہ رب دا پتر ہے۔ جدو اس گل تے اڑ گئے نا، اللہ نے فرمایا جبریل جا میرے محبوب نو کہہ سونیا جے اے کسے گل تے نہیں نہ ہوندے تے انہاں نو کہہ اپنے بال بچے لے آؤ تے میں بھی لے آنا تے رب دی بارگاہ چ ہاتھ چک کے دعا کرنے آ، جڑا جھوٹا ہے انہوں غرق کر دے۔ آئی پیڑ انج پیڑ پیندے ہی اے قرآن واقعہ بیان کرتا پیا، تیسرا پارا۔ ہن میرے آقا کریم کر رہا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے آقا نے اپنی گھر والیاں نو نار لیا، امام حسین نو گودی اٹھایا، امام حسن نو انگلی نہ لایا، سیدہ فاطمہ تو زہرا نو فرمایا تم میرے چادر دا دامن پکڑ لائے، علی نو فرمایا تو فاطمہ دی چادر دا دامن پکڑ لائے، فاطمہ میرے پیچھے تو فاطمہ دے پیچھے۔ تے مولا علی بھی تے باب العلم سننا، عرض کیتی یا رسول اللہ میں مردہ عورت فاطمہ عورت ہے، چاہے تہاڈی بیٹی ہے لیکن اللہ نے مرد نو فضیلت دیتی ہے عورت ہے۔ الرجال قوامون علی النساء، مرد عورتاں دے حاکم نے۔ یہ کون کہہ رہی ہے؟ قرآن۔ کون کہہ رہا ہے؟
مولوی نہیں کہہ رہے، مولوی تے وہی کہندے نے جو اللہ دا قرآن کہندا ہے، پر تینوں نہ سمجھ آوے تے تیری عقل دا قصور ہے۔ آقا مینو اللہ نے فضیلت دتی مردوں دی وجہ تو، تسی فرمایا عورت دے پیچھے چل، میرے آقا نے داد دیتی فرمایا علی تو ٹھیک کہہ رہے ہیں، یہ نہیں فرمایا علی تو میں تینوں کیا ہے، فرمایا تو ٹھیک کہہ رہے ہیں، مرد عورتاں تے حاکم نہیں افضل نہیں، لیکن میری منشا تے تمنا اے آ کہ میرے قدم تے فاطمہ دا قدم آئے اور فاطمہ دے قدم تے تیرا قدم آئے، فاطمہ دے قدم دے نشان نو کسے غیر دی نظر نہ ویکھے۔ اے نبی دی بیٹی دا پردہ، اور جب کبھی غیرت انسان کا سوال آتا ہے، وہ جب کبھی غیرت انسان کا سوال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے۔ علی تو ٹھیک پیا کہنے، پر میری منشا ایوے، میری بیٹی دے قدماں دے نشان کسے غیر نو نظر نہ آئے، میرے قدم تے فاطمہ دا قدم آئے، فاطمہ دے قدم تے تیرا قدم آئے، فاطمہ دا قدم درمیان وچ آئے، دس قدماں دے نشان دا اینا احتیاط کیتی جا رہی ہے، جڑا نبی اپنی بیٹی دے قدماں دے نشان بھی کسے دے ویکھنے پسند نہیں کردا، اور نبی اپنی بیٹی دے پردے نو کنا کہ پسند فرماندا ہوئے گا۔ یہ کلمہ گو نے کلمے پڑھ دیاں نے جڑیاں کہہ رہی ہیں نا میرا جسم میری مرضی، یہ کلمہ پڑھن والیاں نے، کافر نہیں جے، کوئی وے چوہنگیاں دوجیاں بھی، لیکن اے کلمے پڑھن والیاں نے۔ ہن توجہ فرما سجنا، جدو اے پنج تن پاک دا قافلہ میدان مبالغہ دے اندر پہنچیا، تے ساڈا تے ایمان ساڈا ایمان ہے، جنوں پنج تن نال پیار نہیں او دے کلمے تے اعتبار کہ تانوں اعتبار ہے، تم باہر نکل کے کہنا سانوں تو سارے دے کلمے تے اعتبار ہے۔ ہن توجہ فرماؤ، جنوں پنج تن نال پیار نہیں او دا ہونا بیڑا پار نہیں، جنوں پنج تن نال پیار نہیں او دا ہونا بیڑا پار نہیں۔ اور سجنا جدو میرے آقا اے پنج تن پاک جا رہا سا، اگوں عیسائی پادری جڑا انہاں دا وڈا پادری سی، انہیں میرے آقا دا چہرہ ویکھیا، ودوہا دا چہرہ ویکھیا، حسنین کریمین دے مکھڑے ویکھے، جدو مولا مشکل کشا
شیر خدا دا چہرہ ویکھیا اپنے پادریاں نو مخاطب اپنے نصرانیاں نو مخاطب کے کہنے لگا او عیسائیو میدان چھڈ کے نس جاؤ میدان چھوڑ دیو انہاں نال مبالغہ نہ کرنا میں دیکھ رہا ہاں جے انہاں نے تواڈے واسطے بد دعا دے ہاتھ اٹھ گئے جے انہاں نے ہاتھ اٹھ گئے جے فاطمہ تو زہرا دے ہاتھ اٹھ گئے میرے آقا نے فرمایا میں دعا کرانا تسا آمین کہنا اور میرے آقا دعا واسطے ہاتھ اٹھان لگے بد دعا کرن لگے ادھر عیسائی میدان چھڑ کے نس گئے او پادری کہہ رہا سی کہنا میں جڑے چہرے پیا دیکھنا اگر انہاں دے بد دعا واسطے ہاتھ اٹھ گئے اور پہاڑ اپنی زمین تو چل پائیں گے پہاڑ اپنی زمین چھڑ دیں گے اور دنیا تے کوئی عیسائی باقی نہیں رہے گا جو یہ کہندے نے نا وہ مان لو کلمہ پویں نہ پڑھو انہاں نے مبالغہ نہیں کیتا جزیہ دین واسطے تیار ہو گئے کہندے جنی تہاڈی حکومت ساڈے تے جزیہ لگائے گی نا مسلمان زکات دیندا ہے غیر مسلم جزیہ دیندا ہے حکومت نو ہن توجہ فرما او کہندے نے جو تسا تہاڈی حکومت ساڈے تے مقرر کر دیے ساڈے تو نہ مال لے لو نقدی لے لو فصلاں چ حصہ لے لو زمیناں دا جو بھی بائی بی جی او دا مقرر کردہ لے لو لیکن اساں تہاڈے نال مبالغہ کرنا تے سجنا میں قربان جاواں سیدہ فاطمہ تو زہرا جدو ولادت ہوئی نا ولادت ہوئی علی سرکار نے اعلان نبوت نہیں کیتا تے سیدہ خدیجہ الکبریٰ آپ دی والدہ فرماندیاں نہیں مینوں جدو بچے دی ولادت والا درد شروع ہویا میں مکے دیاں عورتاں نو پیغام کلیا انہاں کیا ختیجہ ایڈے ایڈے رئیس امیر زادے تیرے نال نکاح کرن واسطے تیار سن تو انہاں نو ٹھکرا دیتا ایک فقیر جدے کول گدڑی بھی اپنی نہیں او دے نال نکاح پسند کر لے ساڈے نزدیک تو گناہگار ہو گئی ہیں اساں تیرے نال کوئی تعلق نہیں رکھنا مکے دیاں عورتاں کہہ رہی ہیں نے ساڈے نزدیک تو گناہگار ہو گئی اساں تیرے نال تعلق کوئی نہیں رکھنا ہن جدوں انہاں دا جواب سنیا نا سیدہ خدیجہ نے تے پریشان ہو گئیاں تے اللہ دی رحمت نو جوش آ گیا فرمایا جبریل مکے دیاں عورتاں نہیں تعلق رکھ دیاں تے نہ رکھاں جا اسیں ایدیاں دائیاں دا انتظام کرنے جا موسیٰ دی بہن کلثوم نو لے جا عیسیٰ دی ماں مریم نو لے جا فرعون دی بیوی آسیہ نو لے جا تے اسحاق علیہ السلام دی والدہ حضرت سارہ نو لے جا میرے نبی دی بیٹی دیاں دائیاں اے بنن گیاں جدو اے چار بیبیاں سیدہ خدیجہ الکبریٰ فرماندیاں نے میرے گھر دے اندر آیاں میں دیکھے آئے مکے دیاں رہن والیاں نہیں سان جے مکے دیاں رہن والیاں ہوندیاں میں پہچان لیندی میں جان دے ہوندی اور میں گھبرائی انہاں چوں ایک بولی اے نبی دی بیوی گھبرا نہیں اور
اسا تیری بیٹی فاطمہ دیاں دائیاں بن کے آیا میں عیسیٰ علیہ السلام دی والدہ سارا میں موسیٰ دی بہن کلثوم میں آسیہ علیہ السلام میں عیسیٰ علیہ السلام دی ماں مریم اسی تیری بیٹی دیاں دائیاں بن کے آیا پھر سجنا جدو فاطمہ تو زہرا دی ولادت ہوئی سارا جہان منور ہو گیا کہ منور بھی کیوں نام دا قد جا اکم من اللہ نور اے او نور دے کر پیدا ہونے والی جدے بارے چ میرے آقا فرماندے نے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے تے اعلی حضرت امام اہل سنت مجدد دین ملت امام شاہ احمد رضا خان فاضل بریلوی اس لئے فرماندے نے تیری نسل پاک میں ہے اور بچہ بچہ نور کا مزہ نہیں آیا اچھی کا سبحان اللہ میرا روزہ ہے میں کوئی کسر چھڑنا پیا تو ایویں پریشان ہویا بیٹھے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا پڑھو نہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانا نور کا تو ہے عین نور تیرا سب گھرانا نور کا تقریر کرن والے نوں نا سنن والے چاہیے ہوندے ورنہ کچھ نہیں ہوندا ورنہ ہوندا وہ آمدہ بھی ذہن چوں نکل جاتا ہے جے سنن والے اگے نہ بیٹھے ہون تے جے سنن والے بیٹھے ہون نا تے اللہ دی عطا نالوں نال ہی ہوندی جاندی ہے تو ہے عین نور تیرا سب گھرانا نور کا تو ہے عین نور تیرا سب گھرانا نور کا ہن سیدہ فاطمہ تو زہرا نال میرے آقا دا پیار سن جدو میرے آقا تشریف لے آندے سن سیدہ کھڑیاں ہو جاندیاں سن جدو میرے آقا دے کول سیدہ آندیاں سن میرے آقا کھڑے ہو کے سیدہ دا استقبال فرماندے سن اپنی جگہ تے بٹھاندے سن کتھے بٹھاندے سن بولو نا کتھے بٹھاندے سن میرے آقا نے دسیا اج بھی کنجراں کرتی جمے تے خوش ہوندے نے تے بکر جمے تے پریشان ہوندے نے لیکن اب مسلماناں تیرے تے میرے نبی نے سانوے دسیا چار بیٹیاں نو پالیا کنیاں بیٹیاں نو او وقت سی جدو بیٹی نو منوس سمجھا جاندا سی پریش غمگین سے ہو جاندے سن لوگ بیٹی جمن تے لیکن میرے آقا نے بیٹی دی عزت بھی کیتی احترام بھی کیتا اج کوئی بڑھا باپ بیٹھا ہوئے تھی آ جائے تے اٹھ کے کھڑا ہونا اپنی تو ہی سمجھدا نا بولو نا یار تے میرے آقا جدو سیدہ آندیاں نے اٹھ کے کھڑے ہوندے نے اپنی جگہ تے بٹھاندے نے کیوں دسنا چاہندے نے میں رحمت للعالمین میں امام الانبیاء
میں اپنی بیٹی واسطے اٹھنا شرمندگی نہیں سمجھدا، میں اپنی بیٹی کا احترام کرنا وا، کہ تو کیوں شرمندگی سمجھنا ہے؟ ہن توجہ، یہ بیٹی بھی کیسی ہے، یہ بیٹی کیسی ہے جہاں نکاح اللہ نے 40,000 فرشتیاں دے اندر آسمان تے علی نال کیتا، پھر جبریل نو کل کے فرمایا سونیا میں عرشاں تے کر دیتا تو زمین تے کر دے۔ اے یاد رکھو سیدہ دا نکاح روزیاں چ ہویا ہے، رمضان دے مہینے۔ نکاح کدوں ہویا ہے؟ رمضان دے مہینے چ، روزیاں دے مہینے چ نکاح ہویا ہے۔ پرسوں دی گل ہے، مینوں ایک بندہ کہن لگا جی میں بیٹی دا نکاح کرنا سی پر ہن روزے آ گئے۔ میں کہ روزے آ گئے پھر کی؟ اے جی روزیاں چ ہو جاندا ہے۔ اگوں مینوں کی کہندا روزیاں چ ہو جاندا ہے؟ میں کہ تینوں کسے نے روکیا بھی نہیں ہوندا۔ نبی دی پیاری بیٹی دا نکاح رمضان دے مہینے چ ہویا ہے، اساں دے کرنے ہوندے نے رب رسول نو ناراض، تے اس لیے اسی روزیاں چ نہیں کرتے۔ ایک نکاح تو علاوہ ہر کام ہی حرام تے ناجائز، ایک نکاح تو علاوہ ہر کام ہی رب رسول دے خلاف، تے تا اسی سمجھنے شاید روزیاں چ نکاح نہیں ہوندا۔ سیدہ فاطمہ تو زہرا دا نکاح رمضان دے مہینے چ ہویا، رخصتی دل حج چ ہوئی، حج دے مہینے چ رخصتی ہوئی، نکاح روزیاں چ ہویا۔ پتہ یہ چلیا بھی نکاح رمضان دے مہینے چ کرنا بھی سنت ہے۔ انہوں لوگ سمجھتے شاید نہیں ہوتا، شاید نہیں ہوتا۔ یہ اساں مولویاں نو برے تو سمجھیا تے سانو شریعت دا پتہ کیویں لگے؟ جنہاں دسنا ہے انہاں نو اساں دور کھلو کے برے سمجھنے ہیں، دور کھلو کے۔ پر سجنا میرے آقا دی اس پیاری بیٹی تو قربان جاواں جدے بارے چ میرے آقا نے اعلان فرمایا سیدات النساء اہل الجنہ، فاطمہ تو سیدات النساء اہل الجنہ، اے میری بیٹی فاطمہ جنتیاں عورتاں دی سردار ہے، جنتیاں عورتاں دی سردار ہے۔ اج ایک حدیث لوگ پڑھتے ہیں یا بنت عملی، اے بیٹی عمل کریں، اے نہ سمجھی میں نبی دی دھی ہاں اوتھے عملاں تے نبیڑا ہونا ہی، اے اکثر پڑھتے ہیں۔ میں کیا سجنا تو اے سنانا ہے حدیث تے اے حدیث کیوں نہیں سنانا؟ میرے آقا نے بلکہ فاطمہ تو زہرا نو جنتی ہوندا نہیں، جنتی عورتاں دی سردار ہوندا سرٹیفکیٹ دے دیتا ہے۔ زندگی دے اندر ہی زمین تے یا اگر عملاں تے کام ہونا ہوندا تے پھر تے عمل تے تولنے نے میدان جدوں لگے گا قیامت برپا ہوئے گی تے نبی فرما رہا نے اب میری بیٹی جنتی عورتاں دی سردار ہے۔ اب پتہ ہے چلیا اگر عملاں تے گل ہوندی تے پھر قیامت نو فیصلہ ہوندا، اب میرا نبی تے دنیا تے فیصلہ کر کے گیا ہے۔ سمجھ آئی کہ نہیں آئی؟ کہو سبحان اللہ۔ اور بن اجازت جن کے گھر جبرائیل آتے نہیں، قدر والے جانتے ہیں شان قدر اہل بیت، ایک اہل بیت سیدہ فاطمہ تو زہرا چکی چلان دی آئے
اکھاں تے چھالے بن جاندے نے۔ مولا علی ایک دن فرماندے نے نبی پاک کول غلام آئے نے، لونڈیاں آئیاں نے، فاطمہ تم بھی لے آ۔ سیدہ فاطمہ تو زہرا جا کے عرض کر دیا نے ابا دور ایک لانڈی مینوں پہ دے دیو، میرے کام بڑے ہوندے نے، چاٹا بھی پیسنا ہوندا ہے، چاڑو بھی مارنا ہوندا ہے، بچیاں نو سامنا ہوندا ہے، سارے گھر دے کام سیدہ آپ کر دیا نے۔ میرے آقا نو عرض کر دیا نے ابا حضور ایک لانڈی مینوں پہ دے دیو۔ میرے آقا نے فرمایا فاطمہ اگر تو کہنی ہے تو میں لانڈی دے دینا، ورنہ اس تو اعلیٰ ایک وظیفہ دس دینا۔ تو پڑھ لیا کر آقا تسی لانڈی رہن دیو، وظیفہ دس دیو۔ میرے آقا نے فرمایا فاطمہ سون لگیا 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ، 34 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کر، اللہ اس کو زیادہ اجر عطا فرمائے گا۔ تے سیدہ گھر آئیاں نے آ کے خوش خوش آئیاں تے کہندیاں نے علی پوچھ دے نہ لونڈی لے آئیے، اور فرمایا نہیں ابا حضور نے ایک وظیفہ دس دیتا ہے اس تو زیادہ اجر والا ہے۔ علی فرماندے نے پوچھ کے آ یہ تیرے واسطے خاص ہے یا کوئی بھی پڑھے گا؟ میں فاطمہ پوچھن گئی، میرے آقا نے فرمایا جڑا بھی یہ وظیفہ پڑھے گا وہ کوئی بے حساب اجر پائے گا۔ انہوں تسبیح فاطمہ بھی کہتے، کی کہندے نہیں؟ تسبیح فاطمہ ہر نماز تو بعد بھی پڑھنا چاہیے، لیکن میں قربان جاواں اے سیدہ فاطمہ تو زہرا انہوں نے کیسی زندگی گزاری۔ انہوں تو 6 اولاداں نے، 3 بیٹیاں تے 3 بیٹے، 28 سال دی عمر چ وصال فرمایا، 28 سال دی عمر چ وصال فرمایا۔ اپنی سہیلی نو کہندیاں نے، بلکہ پہلے تینوں یہ سناواں جدوں نبی کریم دا مرض وصال سی نا، فاطمہ تو زہرا آئیاں، سیدہ عائشہ فرماندیاں نے اساں بھی کول ساں، سرکار نے فاطمہ دے کان چ کوئی گل کیتی، آپ زارو قطار روئیاں بڑی سختی دے نال۔ نبی پاک نے فرمایا فاطمہ قریب ہو، سرکار نے پھر کوئی گل کیتی کہ فاطمہ کے چہرے تے تبسم آ گیا، مسکراہٹ آ گئی۔ اما عائشہ فرماندیاں نے اساں پوچھیا، اس وقت تے فاطمہ نہیں دسیا کیوں نبی پاک آیا حسن، جدو نبی پاک دنیا تو پردہ فرما گئے، پھر فاطمہ فرماندیاں نے میں کیا فاطمہ میں تیری ماں دے حق ہوندے نے، دس نبی پاک کی آکھیا سی؟ تے فاطمہ نے دسیا، پہلے نبی پاک فرمایا سی فاطمہ تیرے تے میری جدائی دا وقت آ گیا ہے، میں دنیا تو جا رہا، میں رون لگ پئی، دوبارہ میرے آقا نے کان چ فرمایا فاطمہ میرے گھر والیاں وچوں اہل بیت وچوں میرے پیچھے سب تو پہلے تو آئیں گے، سب تو پہلے۔ ہن ایتھے توجہ کر، فاطمہ نو موت دا دسیا جا رہا ہے ان قریب، تم بھی پیچھے آئیں گی، تے آپ خوش ہو گئی ہیں۔ اج موت دا سن کے گھبراندے نے لوگ کہ نہیں گھبراندے؟ بولو، سانو کوئی دس دے کل تو مر جانا ہے تے اسی تو پہلے ہی مر جانا ہے، ایویں ہی کہ نہیں؟ اسا تو بہ جانا سارا کچھ چھڈ کے
بھی کل تے مر جانا ہے یار، ہن کی کرنا ہے. لیکن قربان جاواں سیدہ نو میرے آقا نے دسیا تیری موت بھی قریب ہے، میرے پیچھے تو آئیں گی. اور خوش ہو گئیاں، اور خوش ہو کے ہنس رہیاں نے، تبسم فرما رہیاں نے. اور پتہ ہے چلیا اور تیرے میرے وغیرہ موت تو ڈردے نے، اور جنہوں نے اللہ نو راضی کیتا ہوئے وہ موت تو نہیں ڈردے. موت ہونا تو ڈر دی. اپنے تے سارے انہوں قیاس نہ کیتا کر کہ میں جی میں دا ایویں دے سارے نے. توجہ فرما، سیدہ فاطمہ تو زہرا خوش ہو گئیاں. جدو نبی پاک نے ظاہری پردہ فرما لیا نا، اپنی سہیلی نو کہن لگیاں جی میں جنازہ لے کے جاندے نے نا، مینوں ایویں دا جنازہ پسند نہیں. عورت دے جنازے نو پردے چ جانا چاہیے. عورت دے جنازے نو اے مرن تو بعد بھی جدو پردہ ہنجی نہیں رہندا، شریعت ختم ہو جاندی ہے، ادو بھی سیدہ سوچ رہیاں نے پردہ ہونا چاہیے. حضرت اسما فرماندیاں نے میں حبشے رہی ہاں، اوتھے عورت دا جدو جنازہ لے جاندے نے نا، وہ میں تانوں دسنی ہاں. انہاں چار پائی دے ارد گرد کھجور دیاں ٹہنیاں انج کر کے کھڑیاں کیتیاں، اتنے چادر پا دیتی. فرمایا فاطمہ اتھے جنازہ عورت دا انج لے جاندے نے. فرمایا جدو میرا وصال ہو جائے میرا بھی جنازہ انج لے کے جانا کہ میری میت تے بھی کسے دی نظر ہے. علی نو 4 وصیتاں فرمائیاں. مولا علی فرماندے نے میں دیکھیا نا فاطمہ گھر دے کام چھتی چھتی کر رہی ہے، جھاڑو دے رہی ہے، بچیاں نو نہلا رہی ہے، غسل کرا رہی ہے، سرما لگا رہی ہے، کنگھی بگوا رہی ہے، کھانا کھلا رہی ہے. میں کیا فاطمہ آج کی گل ہے، جلدی کا دیے؟ فرمایا اے میرے سر دے تاج، میرا ہن جان دا ٹائم آ گیا. فاطمہ ایک ہی مطلب. فرمایا راتی خواب دے اندر میرے والد آقا تشریف لے آئے، میرے سرانے کھڑے سن تے انج لگدا سی جویں کسے دا انتظار کر رہے ہیں. میں عرض کیتی ابا حضور کدا انتظار کر رہے ہو؟ فرمایا فاطمہ میں تینوں لین واسطے آیا ہوں، میں تینوں لین واسطے آیا. اس واسطے میں چاہنی ہاں تسی تے کفن دفن چ لگ جاؤ گے، میرے بچے کتے بھوکے نہ رہ جان. انہاں نوں کون سانبھے گا؟ گھر دے کام کون کرے گا؟ میں سارے پہلے کر دیا. تے 4 وصیتاں فرمائیاں. پہلی وصیت سی علی اگر تہاڈی خدمت دے اندر میرے کو کوئی کمی رہ گئی ہوئے تے مینوں اللہ دی رضا واسطے معاف کر دینا. تہاڈی خدمت دے اندر میرے تو کوئی کمی رہ گئی ہوئے تے مینوں اللہ دی رضا واسطے معاف کر دینا. دوسری وصیت اے فرمائی، فرمایا میرے جان تو بعد انہاں یتیماں دا خیال، انہاں دے سر تے شفقت دا ہاتھ رکھدے رہنا. انہاں نوں ماں دے جان دا احساس نہ دلاؤ، احساس نہ ہوئے بھی ساڈی ماں کوئی نہیں. دوسری وصیت اے علی، تیسری وصیت اے علی میرا جنازہ رات دے اندھیرے چ لے کے جانا تے اعلان نہ کرانا جنازے دا. اگر نبی دی بیٹی دے جنازے دا اعلان ہوندا تے کیڑا مسلمان پیچھے رہ سکدا سی؟ جنازے دا اعلان نہ کرانا، مینوں رات دے اندھیرے چ لے کے جانا تے گھر والے لوگ جنازہ پڑھن. روایتاں دے اندر یہ بھی ہے کہ مولا علی نے خود جنازہ پڑھایا، پر صحیح روایتاں دے اندر ہے کہ جنازہ صدیق اکبر نے پڑھایا. تے چوتھی وصیت یہ سی مینوں دفن کرن تو بعد بھول نہ جانا، میری قبر تے آندے جاندے رہنا، میرے واسطے دعا کردے رہنا. قربان جاواں نبی دی بیٹی دے پردے تو. اج دیاں یہ جڑیاں عورتاں مولویوں کسے نوں کچھ نہ آکھو، وہ سارا کچھ آکھن تسی کچھ نہ آکھو. یہ کتھے لکھیا ہوا ہے؟ میرا جسم میری مرضی،
جس اللہ نے یہ جسم دیتا ہے نا اس اللہ نے یہ جسم نو استعمال کرن دا طریقہ بھی دسیا ہے. جیڑا کوئی چیز بناتا ہے نا ان دا معیار بھی رکھتا ہے. اینو ایس چیز واسطے بنایا ہے تیرا پیو بھی دے گا آزادی ہم چھین کے لیں گی آزادی. یہ اللہ نو کہہ رہی نے, اللہ تے رسول نو کہہ رہی نے. اللہ ساڈیاں عورتاں مسلماناں دیاں نو سیدہ نو اپنا کامل نمونہ بنان دی توفیق عطا فرمائے اور ساڈیاں عورتاں نو اس انگریزی سکولاں تو کالجاں تو جڑے انہاں دا پردہ بھی اتار رہے نے, جڑا انہاں دا حیا بھی مکا رہے نے, جڑے انہاں دا لباس بھی اتارنا چاہتے نے, اللہ اس شیطانی عمل تو ساڑیاں ماواں بہناں بچیاں نو محفوظ رکھے. وما علینا الا البلاغ.